تین میں ایک چیلنج کرنا تو تیرے بلیکیے بنتے نے شبیری سانو آدھے نے یزیدی لے ہوں اپنی شبیریت تے یزیدیت ہونا ہی آ کے ویخ لا میدان لا لینے تساں فوج تے پولیس نو آخنا چشتیاں دا تے ساڈا بولنے چ مقابلہ ہون لگا ایک دوجے دے خلاف بولنا تساں وچ نہیں ہو لے آ گو تے گو دا میدان ہفتے وچ نہ دس دیاں او دلیو تھانے تسی بھجدے ہو سی ڈی نو مامے تسی بناوندے ہو او فلانیو بچو لکھ لعنت بندے شبیریو دلیو تہاڈا امام شبیر نال کوئی تعلق نہیں تسی تے یزید دا گو نہیں بن سکدے اگر حسین پاک دے دربار دے کتے بیٹھے اسی بیٹھے مینوں بہت جلال آیا غصہ آیا اس گل سے کہ کافرہ تو میرے حضرت صاحب دے طریقے نو آکھی فرسودہ